اسلام علیکم جی، ساڈے چینل دا پہلا ولوگ پھر تو پھر عمران، اے پر عرفان ویڈیو بنانا کھلو تے تے اسا اے ودیا جدے کیڑی جگہ عمران جدال کورنیش بڑا پیارا ماحول ہے تے ایک ہو بھی پتا تھا نال ودے او صاحب کیوں گئے تے انجوائے کرنے دے پایا جی عرفان بھی بڑی پیاری ویڈیو بنا پتا ہے ماحول زبردست ہے کیوں دیکھے عرفان دے مران آتے پہنتے دیکھ سو جی ماشاء اللہ سمندر دا پانی ہے جی مطلب کچھ ہور سمجھا ہے تو ہی بنا میں یار بنا چسانیاں پہ یا نہیں آنیاں پہ